آج غازی مدینے دیاں گلیاں بھائی دعوت ہے آسمان دو منہ کر کے آدھا ہے آل حجاب اور میں بزرگاں دی موجودگی ایک روایت پڑھی اس گھر دی تو پرندے بھی معرفت رکھ دیں پرندے بھی بابا پرندے بھی معرفت جیڑے رسول اللہ دی ذری تے کبوتر ہے او اوڑ کے نا کدی سید آدھی قبر تے جاوے نا کدی جنت البقیع امام حسن دی قبر تے جاوے نا واتو تو اوڑ کے محمد دی قبر تے متھا مار کے آکھے نا باہرہ آج دیاں شہر چھوڑے دیاں مرحبا کر تیاری پہلا وین کرا ہو گئی مجلس میں یہ چاندہ ہی اللہ درجات بلند کرے سلطان ذاکرین سید بابا صابر شاہ صاحب لالے اکثر وہ ایک وین پڑھ دیا تیاری دا کیونکہ میں ذاکر بن کے تھے آیا نہیں مکانی بن کے آیا ہائے انج کرے جی میں جنازیاں تے ہوں دیئے اگر وین سمجھ آ گیا تے آئی دے دن دا مقصد پورا ہو جا سی ٹوریا وین دا ویر زینب دا وطن کولوں اج ملک عراق کنجیاں دتیاں مرحبا 28 رجب آج علی دیاں دیاں دے جنازے پہ کنجیاں دتیاں دی صغرا کو سیاد مسافر تاک ولا کے ٹوریا ویدا مرحبا اللہ توڑے آنسو قبول فرماوے کچھ دن پہلے میں جاوے کھایا مدینہ مولا توان بھی کھاوے ممبر دی قسمیں اگے مظلوم کربلا ٹور پائن پچھے ساریاں بیبیاں ٹور پائیاں او نہیں سکدا میرے وطن تے سامنے میرے سامنے اگر کوئی دیا ہوئے تے ہائے نہ کرے سین سگرا دیے بابا بے شک چلاوان اللہ دے ناتے دینو ایک گل دا جواب دے شبیرہ دنوں میری سونی بچڑی کیڑی گل دا جواب دے وہاں پیو والے پاسے ویکے رنیت اکبر دی بہن رو کیا دیے بے شک چلا ماجے ہکے گل دا جواب دے میں بیمارا سخت لاچارا کلیاں ہو سنا پاک مزارا بابا کلیاں ڈاڑی رولیاں مرحبا جیز ماتم کر لوے زندگی دا کوئی پتہ نہیں میں بیمارا سخت لاچارا کلیاں ہو سن پاک مزارا بابا کلیاں ڈاڑی رولیاں کدا ولیا سو دیو چا تسلیاں رو کیا دکھڑیے لگڑی حویلے دے وچ بابا مر ویسی اجڑی کرلاوے ٹوریا ویدا مجلس جتنے بھیڑا دے بھیرا بیٹھے توڑے حصے دا مسائب آ گیا اکبر آدھے رو نہیں تین گھن ویسا بی بی آدھے بابا اکبر تے توڑے نال ویندہ پہ آئے بابا ہر بہن دی حسرتوں دیئے جدہ بھیرا شادی کرے بہن سیرا پاوے بابا اکبر تے نال پہ ویندہ ہے بابا میرے نال ایک وعدہ کار بابا جدہ اکبر دی شادی کرے میں غریب نو ضرور بلاوے اوویلے حسین دینو آدھنا لایا دیا لے پاسے وے کے آدھا کھڑا ہے میں نے قسم مادے آئے وہ بھر کے دی جدہ اکبر کو پرنے سا آدم تو گھن کے الہی آنسو قبول فرما